السلام علیکم دوستو، کی حال اے؟ تہانوں دسدے تے پئے ہاں بھائی، دریا دی مݨ تے کھلو گئے ہاں۔ اج ساڈے نال موجود جنید گوندل، ہیں بھٹی، ایدو راجہ، ایدو راجہ، میں پہنا سارے ساڈے دل عزیز بھرا کھڑے ہوئے۔ اج دی مڑ فرمائش دا مڑ رولا پے گیا، مقابلہ چلسی۔ ویکھ لویے، فیصلہ ٹک ٹاک والے کردن، میں نہیں کرنا۔ کر لے۔ اچھا، پکی گل اے کہ ہر جنس تے ہر اک روپ دے وچ آپو آپ قبیلے ہوندن۔ کئی ہوندن باہروں بندیاں جیہے، وچوں سپ زہریلے ہوندن۔ کجھ ہوندن دارو زخماں دا، کجھ سر دے تیلے ہوندن۔ کئی سجن الطاف مرا دیندن، کئی سجن وسیلے ہوندن۔ سدا تلخ بلارے ٹھیک نہیں ہوندے، کجھ مٹھڑے بول وی ہوندن۔ ہاں۔ دوروں وگدے سوہنے لگدے ہن، وچوں خالی ڈھول وی ہوندن۔ ہاں۔ ہر جا تے بخت نہیں کم ہوندا، کجھ قسمت دے جھول وی ہوندن۔ گل عزت دی ہوندی اے، درد چا چن پیسے کنجراں کول۔ ہائے۔ آہدا جد آیا مترا، فیر کھیڈ کے جا، فیر پنڈ وکھا کیوں نسیے۔ ہاں۔ جتھے یار شریکا لگ جاوے، اوتھے گج وج کے وسیے۔ ہاں۔ اور عزت دینا کم اے راٹھاں دا، کیوں دلیاں وانگوں ہسیے۔ باہر بہہ کے سکیاں تڑیاں نہ دے، تینوں تے پیڑے چا تینوں دسیے۔ ہائے بھٹی صاحب، ہن گل بڑی ماڑی اے۔ بس ساڈی ریس نہ کر، ساڈے جیون دا عثمان انداز اے وکھرا۔ توں ممی ڈیڈی، اسی جٹ جیہے بندے، ساڈے لائق نہیں تیرا نکھرا۔ اور ساڈی جان جائیداد اے سجناں دی، نالے خون دا ہک ہک قطرہ۔ او ساڈا شوق اے اوتھے پیر رکھنا، جتھے ہووے خوف تے خطرہ۔ بھٹی سن کے نہ بھرم وجا، اوقات اچ رہو، تیری کیتی منت میں سایا۔ میں اج کل ملک توں سنیا، توں آہدا او کون تے میں کی شے آں۔ ہاں۔ مینوں اج کل قمر محسوس ہوندا اے، تیرے نال رقیب دی رایا۔ بھٹی جی دی یاد تے دھمکیاں میں دیندا، اس بشر نوں سامنے لایا۔ ہائے۔ صاحب ہن دسنا کہ جتھے اڑ پھس جاوے سنگیاں دی، اوتھوں پیر ہٹاندے کوئی نہ۔ کوئی نہ۔ سر جاندا تے ٹر جاوے، اوتھوں جان لکاندے کوئی نہ۔ اور ساڈا بھرم وجود تے سنگت تے گھڑی گھڑی زماندے کوئی نہ۔ ہاں۔ چودھری سامنوں سینے وار جھلی دن کنڈ مگروں کھاندے کوئی نہ۔ کوئی نہ۔ اچھا، میرے ادب احترام دا اے نہیں مطلب ٹٹو ٹہرا سر چڑھ جاوے۔ کسے بشر توں گھٹ عثمان میں کوئی نہ، میرے صبر نوں کوئی نہ ازماوے۔ گل صاف سمجھائی اے، دعا کرنا۔ جیو۔ تہانوں سمجھ وی صاف ہی آوے۔ میں لت تے لت رکھ چیر چھڑینا، جیہڑا بھج کے لت اڑاوے۔ گوندلاں دیاں پڑ وچ دشمن نال چنجوں رلدیاں توں نہیں ڈٹھیاں۔ ہائے۔ پڑ لگن تاں سر تائیں لگدے ہن، گلاں ہلدیاں توں نہیں ڈٹھیاں۔ ہاں۔ میں جے کلب آپ ہی گسائی آندا، ہاں۔ اگی بلدیاں توں نہیں ڈٹھیاں۔ فوٹو چھکے نال توں کوپاں دے، کوپاں چلدیاں توں نہیں۔ ہائے۔ میں سنیا ملک تھڑا پئے باہندے نیں، ملک آوارہ لگدا اے۔ ہاں۔ ہووے نیت جے صاف ملنگاں دی، تاں پڑ وچ نعرہ لگدا اے۔ تے اکو سدیندا ساول دھرتی تے، کم بشر توں بھارا لگدا اے۔ ٹوپا چھڑنا ہر دے وس دا نہیں، ٹل جگر دا سارا لگدا اے۔ مقابلہ کیویں لے کمنٹاں دے وچ۔ ہائے۔ ایتھے گوندل، ایتھے بھٹی، فیصلہ عوام کرنا اے۔ ہائے۔ تے باقی لو you ہو گیا۔